نبی نے فرمایا لیکن جیڑا میرے نال پیار کرے گا میری آل نال پیار کرے گا اوتے گھبرائے گا نہیں جدوں فرشتے آن گے اوتے بچان واسطے میری محبت بھی آئے گی میری آل دی محبت بھی آئے گی یاد رکھنا عظمت آل نبی بھول نہ جانا محبت نال مل کے سارے پڑھنا عظمت آل نبی بھول نہ جانا لوگوں عظمت آل نبی بھول نہ جانا لوگوں وہ دیکھنا غیر کی باتوں میں نہ آنا لوگوں عظمت یہ طلبالے بھی پڑھ لو عظمت آل زمین و آسمان میں حسین سا کوئی نہیں زمین و آسمان میں حسین سا کوئی نہیں خدا کے اس جہان میں حسین سا کوئی نہیں حسین سا کوئی نہیں حسین سا جدہ جدہ عقیدہ ہے میرے آقا حسین جیا کوئی نہیں وہ مل کے بولے گا حسین سا کوئی نہیں حسین سا کوئی نہیں حسین سا کوئی نہیں حسین سا کیونکہ جن کا نانا نبی اور ماں فاطمہ جن کا نانا نبی اور ماں فاطمہ جن کا بھائی حسن اور بابا علی جن کا نانا نبی اور ماں فاطمہ جن کا بھائی حسن اور بابا علی جن کو کندھوں پہ آقا اٹھاتے رہے جن کو گودی میں آقا سجاتے رہے جن کو لعاب دہن وہ چوساتے رہے جن کو دھوکے سے کوفے بلایا گیا جن کو بیٹھے بٹھائے ستایا گیا جن کے بچوں کو پیاسے رلایا گیا جن کی گردن پہ خنجر چلایا گیا جن کی گردن پہ خنجر چلایا گیا اس حسین ابن حیدر پہ لاکھوں سلام حسین سا کوئی نہیں حسین سا گونج پہ آ جائے سارے مل کے کہہ لو حسین سا نہیں حسین سا کوئی نہیں زمین و آسمان میں حسین سا کوئی نہیں خدا کے اس جہان میں حسین سا کوئی نہیں حسین سا کوئی نہیں حسین سا
عزت جل جلالہ و امن والہ و اتم برہانہ دی حمد و ثنا اور نبی محترم نور مجسم شفیع معظم حامی بے کساں غم گسار زمان دستگیر جہاں والی کون مقام امام الانبیاء سید الانبیاء فخر الانبیاء قائد الانبیاء رحمت للعالمین شفیع المذنبین انیس الغریبین مراد المشتاقین راحت العاشقین حبیب کبریاء احمد مجتبی جناب حضرت سیدنا محمد مصطفیٰ صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم دی بارگاہ مقدس و مطہر دے اندر ہدیہ درود و سلام عرض کرن تو بعد نہایت واجب الاحترام بزرگو دوستو لائق صدیزت و تقریم محتشم علماء ذی وقار سناخن شیر لسان بالخصوص میرے برادر مکرم عالم نبیل فاضل جلیل حضرت علامہ مولانا قاری عبد الرحمن گردیزی صاحب دامت برکاتم القدسیہ میرے تو قبل بڑا خوبصورت عظمت والدین دے حوالے نال بیان فرمایا اللہ تعالیٰ انہ دے علم و عمل وچ برکتاں عطا فرمائے عزیزان گرامی رانا جمشید صاحب میرے بھائی نے میں نو حکم فرمایا میں تواڈی زیارت واسطے حاضر ہویا انہاں دے پپھا جان دی سال ثواب واسطے آج دی بزم سجائی گئی اللہ تعالیٰ میرا تواڈا ایتھے اونا جانا سننا سنانا قبول فرمائے اور اللہ تعالیٰ مرحوم واسطے انہوں ذریعہ نجات بنائے بڑی جلدی دے نال چونکہ وقت تھوڑا ہے اتنا لمبا چوڑا وقت نہیں کہ میں زیادہ لمبی چوڑی تمہید عرض کراں پھر میں اپنے موضوع دی طرف جاواں بلا تمہید میں قرآن مجید برہان رشید دی سورہ رحمان تو چند آیات بجینات جڑیاں پڑھیاں نے انہاں دا ترجمہ سنا کے انشاءاللہ میں آگے چلاں گا بڑی محبت دے نال بڑی توجہ دے نال تساں سماعت فرمانا ہے رب کائنات نے ارشاد فرمایا مارا جل بحرین یلتقیان فرمایا دو دریا جڑے جاری نے تے آپس وچ ملے ہوئے نے بینہما برزخ لا یبغیان بظاہر اونا دے اندر کوئی فاصلہ نظر نہیں ہوندا بظاہر اونا دے اندر کوئی فاصلہ نہیں کوئی دوری نہیں انج لگدا بالکل آپس وچ ملے ہوئے نے لیکن رب دی قدرت ہے وے کہ آپس وچ ملے ہون دے باوجود بھی رب تعالیٰ اونا دا پانی آپس وچ خلط ملت نہیں ہون دیندہ اونا دا پانی بھی آپس وچ رب مکس نہیں ہون دیندہ آپس وچ ملن نہیں دیندہ ہے او بظاہر آپس وچ ملے ہوئے نے فَبِي أَيِّ آلَاءِ رَبِّكُمَا تُكَذِّبَانِ اپنے رب دی کیڑی کیڑی نعمت کو جھٹلاؤ گے یخرج منہم اللؤلؤ والمرجان رب فرماندہ جدوں دو دریاواں دا پانی آپس وچ ملدا ہے اے آپس وچ ملدا ہے تے فرمایا دو دریاواں دا پانی ملن دی وجہ تو انہاں دے وچوں پھر موتی نکل دے نے ہیرے نکل دے نے مونگے نکل دے نے میرے کریم آقا علیہ السلام دے غلاموں بڑے بڑے مفسرین نو میں پڑھیا بڑے بڑے اقوال مفسرین دے میں پڑھے جڑے میرے علم دے اندر نے کافی سارے اقوال علماء نے لکھے کسی آکھا انہاں دریاواں تو مراد بحر روم ہے کسی آکھا اے دے تو مراد بحر فارس ہے کسی آکھا اے دے تو مراد دریائے نیل ہے کسی آکھا اے دے تو مراد نہر فرات ہے کسی مفسر نے آکھا اے دے تو مراد آسمان دا پانی ہے بارش دا پانی ہے کسی آکھا زمین دا پانی ہے کسی آکھا آب زمزم ہے کسی آکھا آب کوثر ہے کسی نے کوئی کول لکھیا کسی کوئی کول لکھیا کسی کوئی کول لکھیا لیکن میں تواڈے سامنے امام جلال الدین سیوطی رحمت اللہ تعالی علیہ آپ دے حوالے نال حضرت انس بن مالک رضی اللہ تعالیٰ عنہ آپ دی روایت کردہ ایک حدیث مبارکہ انہاں آیات دی تفسیر وچ بیان کرنا چاہنا بڑی محبت دے نال سماعت فرمایا جے میرے کریم نبی دی بارگاہ دے اندر حضرت انس بن مالک رضی اللہ تعالیٰ عنہ جا کے ہاتھ جوڑے عرض کیتی کملی والیا سونیا بدہا دے چہرے والیا باللیل دیاں زلفاں والیا علم نشرہ دے سینے والیا ماں زاغ دے نینا والیا سونیا ایک سوال کرنا ہے میرے نبی فرمایا انس پوچھو کیڑا سوال ہے عرض کیتی آقا اے جڑا رب فرمایا ہے مارا جل بحرین یلتقیان دو دریاواں دا ذکر ہویا ہے سونیا کوئی آندہ ہے بحر فارس ہے کوئی آندہ ہے بحر روم ہے کوئی آندہ ہے دریائے نیل ہے کوئی آندہ ہے نہر فرات ہے کوئی آندہ ہے آسمان دا پانی کوئی آندہ ہے زمین دا پانی کوئی آندہ ہے بارش دا پانی آقا تسی ارشاد فرماؤ اینا تو مراد ہے کہ یہ کیڑے دریا مراد نے رب نے کنا دریاواں دا ذکر کیتا ہے میرے کریم نبی نے مٹھے مٹھے لب کھولے سونے سونے بول بولے رحمت دے موتی رولے میرے نبی نے فرمایا انس سنو یہ آقا حکم ہوئے فرمایا جو دو دریاواں دا ذکر
میرے رب نے کیتا ہے مارا جل بحرین یلتقیان فرمایا انہاں دو دریاواں دا آغاز انہاں دی ابتدا انہاں دی شروعات میرے جدی امجد میرے دادا حضرت جناب ابراہیم علیہ السلام تو ہوئی ہے انہاں دی ابتدا انہاں دی شروعات میرے دادا ابراہیم علیہ السلام تو ہوئی ہے پھر میرے دادا ابراہیم علیہ السلام تو دو دریا جاری ہوئے ایک دریا دا نام حضرت اسحاق علیہ السلام ہے اور دوسرے دریا دا نام جناب اسماعیل علیہ السلام بڑی محبت نہ سنیا جے میرے کریم نبی نے فرمایا جدو اسحاق نبی دا دریا چلیا اسحاق والے دریا تو کتے یعقوب علیہ السلام آئے کتے یوسف علیہ السلام آئے کتے دانیال علیہ السلام آئے کتے ہارون علیہ السلام کتے موسیٰ علیہ السلام کتے یحییٰ علیہ السلام کتے عیسیٰ علیہ السلام کتے بنی اسرائیل دے 40,000 نبی اسحاق والے دریا جو آئے لیکن عیسیٰ نبی دے آکے اسحاق والا دریا بند ہو جاندہ ہے پھر اسماعیل والا دریا چلیا کدے کوئی آ رہا ہے کدے کوئی آ رہا ہے کدے کوئی آ رہا ہے اسماعیل والے دریا چوں چلدیاں میرے دادا جناب عبد المطلب رضی اللہ تعالیٰ عنہ آ گئے پھر میرے دادا نو رب نے پتر عطا کیتے انہاں جو 2 پتر دے فرمایا پھر 2 دریا چلے میرے دادا عبد المطلب تو ایک دریا دا نام حضرت سیدنا عبداللہ ہے اور دوسرے دا نام جناب ابو طالب ہے ایک دا نام جناب عبداللہ ہے دوسرے دریا دا نام ابو طالب ہے فرمایا دونوں دریا چلے یلتقیان جدو دریا چلے جاری ہوئے فرمایا لوگوں سنو اے انس یاد رکھنا عبداللہ دے دریا وچوں تیرا نبی محمد مصطفیٰ آ گیا ابو طالب دے دریا وچوں میرا ویر علی شیر خدا آ گیا فرمایا پھر دریا چلے یلتقیان میرے نبی دا دریا نبوت دا دریا علی دا دریا ولایت دا دریا لیکن میرے نبی دے آکے قبلہ نبوت دا دریا بند ہو گیا میرے نبی اللہ دے آخری نبی نے میرے نبی تو بعد کوئی نبی آ سکتا نہیں ہے اللہ دے آخری نبی نے اللہ دے آخری رسول نے میرے نبی دے آکے نبوت دا دریا بند ہویا لیکن ولایت دا دریا جاری ہویا اور نبوت دا فیض جاری ہویا 2 ہجری اندر غزوہ بدر تو بعد میرے نبی نے مولا علی دے نال اپنی لخت جگر سیدہ طیبہ طاہرہ عابدہ زاہدہ نیرہ منبرہ عتیقہ عفیفہ منیفہ راقیہ رقیہ زاکیہ زکیہ عالمہ معلمہ محدثہ حضرت سیدہ فاطمہ الزہرا سلام اللہ علیہا ورضی اللہ تعالیٰ عنہ آپ دا جدو مولا علی دے نال نکاح ہویا تے میرے کریم نبی دے غلاموں پھر سیدہ زہرا تے علی پاک دے نکاح دی صورت اندر نبوت تے ولایت دا دریا آپس وچ مل جاندے نے جدوں زہرا تے علی دی صورت اندر نبوت تے ولایت دا دریا آپس وچ مل گئے پھر یخرج منہم اللؤلؤ والمرجان انہاں وچوں موتی نکلے انہاں وچوں ہیرے نکلے مونگے نکلے فرمایا لوگوں سنو جدوں زہرا تے علی دی صورت اندر نبوت تے ولایت دا دریا مل دے نے انہاں وچوں موتی نکلے ایک چھوٹا موتی ہے ایک بڑا موتی ہے ہن میں موتیاں دے نام لگاں گا پھر ویکھاں گا کیڑا نبی دے پتراں نال پیار کرے والا بیٹھا ہے میرے کریم نبی دے غلاموں سنو فرمایا 2 موتی نکلے نبی پاک کے غلاموں سیدہ زہرا تے علی دے نکاح دی صورت اندر جدوں نبوت تے ولایت دا دریا ملے پھر موتی نکلے ایک چھوٹا موتی ایک بڑا موتی بڑے موتی دا نام مولا حسن مجتبیٰ ہے اور چھوٹے دا نام حسین لجپال ہے فرمایا 2 دریا ملے موتی نکلے ایک موتی دا نام مولا حسن تے دوسرے دا نام مولا اچھا بولو دوسرے دا نام مولا ایک دا نام مولا حسن تے دوسرے دا نام مولا حسین ہے
جس طریقے نال میرے آقا کریم علیہ الصلوۃ والسلام نے انہاں دی عظمت بیان فرمائی، انہاں دی شان بیان فرمائی، انہاں آیات دی تفسیر بیان فرمائی، میرے کریم آقا علیہ الصلوۃ والسلام دے غلاموں، چونکہ وقت تھوڑا ہے، ہن تسی ایک دفعہ اچھی سبحان اللہ آکھو، میں نبی پاک دی تانوں حدیث سناواں، انج نہیں ہور اچھا کہہ لو سبحان اللہ، تھوڑا جا ہور کہہ لو سبحان اللہ۔ اے میرے آکھن دے آکھیا جے ہن نبی دے پتراں دی محبت لے کے اپنی مرضی نال آکھو سبحان اللہ۔ عن عبد الله بن عباس رضي الله تعالى عنهما قال قال رسول الله صلى الله عليه وسلم فلو أن رجلا سفر بين الركن والمقام صلى وصام ثم لقي الله وهو مبغض لأهل بيت محمد صلى الله عليه وسلم فدخل النار أو كما قال عليه السلام۔ نبی پاک دی زبان چوں نکلن والے سونے سونے جملے سنائے نے، اے حدیث سن کے شیراں تے بولن والی قوم حدیث سن کے بھی بولیا کرو سبحان اللہ۔ میں ایک دفعہ پھر حدیث تے لفظ پڑھاں گا تے ویکھاں گا کیڑا شیراں نال پیار کرن والا تے کیڑا نبی دی حدیث نال پیار کرن والا۔ مستدرک علی الصحیحین کتاب دا نام ہے، امام حاکم نیشاپوری رحمت اللہ علیہ، جلد نمبر 4 تو حدیث پڑھے ہیں عبداللہ ابن عباس اس حدیث دے راوی نے، بڑی توجہ دے نال حدیث، میں دو حدیثاں صرف پڑھنیاں نے، ایک اس تو بعد پڑھنی ہے تے دو حدیثاں انشاءاللہ نمیاں ہونگیاں، بڑی محبت دے نال تساں آکھنا سبحان اللہ۔ عن عبد الله بن عباس رضي الله تعالى عنهما قال قال رسول الله صلى الله عليه وسلم فلو أن رجلا سفر بين الركن والمقام صلى وصام ثم لقي الله وهو مبغض لأهل بيت محمد صلى الله عليه وسلم فدخل النار أو كما قال عليه السلام۔ عبداللہ ابن عباس راوی نے کریم نبی نے فرمایا، میرے کریم نبی نے جملے ارشاد فرمائے، صحابہ نو کول بٹھا کے میرے نبی نے فرمایا اے صحابہ میرا کوئی ایسا غلام ہوئے جڑا سفر کر کے مکہ المکرمہ جائے، خانہ کعبہ دے اندر جائے، صحن کعبہ دے اندر جائے، صحن کعبہ وچ جا کے صحن کعبہ دے اندر او دے ایک سائیڈ تے مقام ابراہیم ہووے، دوسری سائیڈ تے حجر اسود ہووے، انہاں دوواں دے درمیان بہ جائے، صلی و صام، اوتھے ہی نمازاں پڑھے، اوتھے ہی روزے رکھے، اوتھے اعتکاف کرے، اوتھے طواف کعبہ کرے، اوتھے زمزم پیندا رہے، اوتھے نفل پڑھدا رہے، اوتھے صفا مروہ دی سعی کردا رہے، ایک سائیڈ تے مقام ابراہیم، دوسری سائیڈ تے حجر اسود، سینے کعبہ وچ بیٹھ کے اوتے ساری زندگی گزار دے، ایک دن نہیں، ایک مہینہ نہیں، ایک سال نہیں، 2 سال نہیں، 3 4 5 سال نہیں، ساری زندگی اوتے ہی گزار دے وے، ثم لقی اللہ، اوتے ہی انہوں موت آ جائے، اوتے اودا وصال ہو جائے۔ میرے نبی نے فرمایا وَهُوَ مُبْغِضٌ لِأَهْلِ بَيْتِ محمد صلی اللہ علیہ وسلم، نمازاں کعبے وچ پڑھدا رہیا وے، سینے کعبہ وچ روزے رکھدا رہیا وے، اوتھے اعتکاف کردا رہیا وے، نمازاں اوتھے پڑھدا رہیا وے، روزے اوتھے رکھدا رہیا وے، عبادت اوتھے کردا رہیا وے، اوتھے ہی موت آ گئی سو۔ میرے نبی نے فرمایا، میرے کریم نبی نے فرمایا اوتھے موت آ گئی سو، لیکن اوتھے نمازاں پڑھ کے، اوتھے روزے رکھ کے، اوتھے زکاتاں دے کے، اوتھے صدقات دے کے، اوتھے عبادتاں کر کے، او میرے حسن دا منکر، حسین دا منکر، زہرا دا منکر، میرے علی دا منکر، میری اہل بیت دا منکر، میری آل دے نال بغض رکھن والا ہے،
میرے نبی نے فرمایا وہ سیدھا دوزخ وچ جائے گا سیدھا جہنم وچ جائے گا پاویں نمازاں کعبے وچ پڑھیاں سو پاویں روزی اوتھے رکھے سو پاویں اعتکاف اوتھے کیتا سو پاویں اوتھے ہی موت آئی سو اگر میری آل نال بغض رکھدا وے اوتھے ہی اگر موت آئی سو تے اہل بیت دے نال بغض رکھن دی وجہ تو او بندہ جنت نہیں جائے گا سیدھا جہنم جائے گا جنت ہو جائے گا جدے دل اندر میرے حسین دا پیار ہوے گا جدے دل اندر میرے حسین دا پیار ہوے گا جنت ہو جائے گا جدے دل وچ بغض ہویا وہ جہنم جائے گا میرے نبی نے دسیا ہے کائنات والیو یاد رکھنا عظمت آلِ نبی بھول نہ جانا محبت نال مل کے سارے پڑھنا عظمت آلِ نبی بھول نہ جانا لوگوں عظمت آلِ نبی بھول نہ جانا لوگوں وہ دیکھنا غیر کی باتوں میں نہ آنا لوگوں عظمت یہ طلبہ والے بھی پڑھ لو عظمت آلِ قال رسول اللہ صلی اللہ علیہ وسلم حبی وحب اہل بیتی حبی وحب اہل بیتی نافع فی سبع مواطن احوالہن عظیمت او کما قال علیہ السلام حدیث پڑھیے دوسری حدیث پڑھی جلدی نال پڑھنا چاہنا علامہ صاحب کی بلا تشریف فرمانے اے حدیث پاک تواڈے واسطے نمی ہوے گی انہاں واسطے نہیں کہہ رہا تواڈے واسطے نمی ہوے گی بڑی محبت دے نال تساں سننا ہے امام عبد الرحمن محمد بن عبد الرحمن السخاوی رحمت اللہ علیہ آپ کی کتاب استجلاب ارتقاء الغرف او دے تو حدیث پاک پڑھے ہیں اصل عربی دی کتاب بیروت دا چھاپا ہے او دے تو حدیث پاک پڑھے ہیں اس حدیث دے راوی نے دو علامہ صاحب اس حدیث دے دو راوی نے ان راویاں دا نام سننا ہے تو تمہیں پتہ چل جائے گا کہ حدیث کتنی تگڑی ہے اس حدیث دے راوی نے دو کنے راوی نے دو راویاں نے حدیث روایت کی تھی ہے ایک راوی دا نام ہے مولا علی شیر خدا نہیں مولا علی دے نا تے انہا ٹلہ بولیے تو پھر میں حدیث جامع ترمذی دی پڑھاں گا تو پھر تسی بولو گے میرے نبی دے صحابہ فرمان دے نے جدو مومن تے منافق وچ فرق کرنا ہوندا سی اسی نمازاں نہیں ساں ویکھ دے روزے نہیں ساں ویکھ دے زکاتاں تے حج نہیں ساں ویکھ دے اسی ذکر علی کرنے ساں تے علی دا ذکر سن کے جدے چہرے تے وٹ پہ جاندا سی نا اسی سمجھنے ساں منافق ہے تے علی دا ذکر سن کے جدا چہرہ پھول وانگو کھل جاندا سی اسی سمجھنے ساں پکا ایمان والا ہے میں پھر راوی دا نام دساں گا ایک راوی دا نام ہے مولا علی شیر خدا ایک راوی دا نام ہے مولا علی شیر خدا تے دوسرے راوی دا نام قبلہ علامہ صاحب حضرت سیدنا امیر معاویہ تسی گل سمجھے نہیں او شان نبی دے اہل بیعت دیئے بیان کرن والے امیر معاویہ نے مزہ آئے گا میرے کریم آقا علیہ السلام نے فرمایا حبی و حب اہل بیتی نافع فی سبع مواطن احوالہن عظیمت میرے نبی نے فرمایا لوگوں میرے نال پیار کرو
میری اہل بیت نال پیار کرو سونے کی ملے گا کی سانو فائدہ ہوئے گا میرے کریم نبی نے فرمایا اے صحابہ جڑا میرے نال پیار کرے گا میری اہل بیت نال پیار کرے گا ساڑھے پیار دی وجہ تو انہوں فائدہ ہی ہوئے گا 7 مقام ایسی ہونگے جڑے بڑے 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 مقام ہونگے بڑے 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 موقع ہونگے چھوٹیاں مقامہ دی گل نہیں چھوٹیاں مقامہ دے ساڑھی محبت فائدہ ضرور دے گی لیکن 7 مقام بڑے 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 مقام نے جتھے کوئی بھی کم نہیں آئے گا اتے میری محبت بھی کم آئے گی میری آل دی محبت بھی کم آ جائے گی وہ 7 مقام کیڑے نے قبلہ علامہ صاحب توجہ فرمایا جے میرے کریم نبی نے فرمایا پہلا مقام عند الوفات اچھا بولو سبحان اللہ میرے نبی فرمایا پہلا مقام جدو نزادہ عالم ہوئے گا موت دا وقت ہوئے گا ملک الموت آ جان گے وہ بڑا خطرناک بڑا گھبراہٹ والا بڑا تکلیف دے منظر ہے اتنا تکلیف دے منظر ہے ایک دن جناب ادریس علیہ السلام اللہ دے پیارے نبی آپ نے ملک الموت کو فرمایا اے اسرائیل میری جان قبض کر میری روح قبض کر پھر لٹا دے میں دیکھنا جانا وا کنی سختی ہوندی ہے کنی تکلیف ہوندی ہے اسرائیل نے رب کو اجازت لے کے جناب ادریس علیہ السلام دی روح قبض کیتی ہے پھر لٹا دیتی ہے اسرائیل علیہ السلام نے عرض کیتا یا نبی اللہ جدو تواڈی روح قبض ہوئی ہے تے جدو تواڈی روح قبض ہوئی ہے تے روح قبض ہون تے تانوں کنی سختی محسوس ہوئی ہے کنی تکلیف ہوئی ہے اللہ دے نبی ادریس علیہ السلام آپ نے فرمایا اسرائیل اگر کسی زندہ جانور دے جسم تو کھال اتاری جاوے زندہ جانور دے جسم تو کھال اتاری جائے جنی انہوں تکلیف ہوندی ہے او دے نالو 1000 گنا زیادہ موت دی سختی دی تکلیف ہے اسرائیل علیہ السلام عرض کر دینے یا نبی اللہ حالانکہ میں تے تواڈی انی نرمی دے نال روح قبض کیتی ہے انی نرمی اج تیکر کسے دے نال نہیں کیتی میرے کریم نبی دے غلاموں اینا تکلیف والا او وقت ہے اینا جڑا بے سختی والا وقت ہے لیکن میرے نبی نے فرمایا ایسے آبا میرے نال پیار کرو میری اہل بیت نال پیار کرو آقا کی ہوئے گا فرمایا جدو سختی دا عالم ہوئے گا نزادہ عالم ہوئے گا اتلو ملک الموت آئے گا اتلو میری محبت بھی آ جائے گی میری آل دی محبت بھی آ جائے گی دوسرا مقام وَإِلْدَ الْقَبَرِ وَإِلْدَ الْقَبَرِ وَإِلْدَ الْقَبَرِ انج نہیں اچھا بولو سبحان اللہ میرے کریم نبی نے فرمایا دوسرا مقام جدو تیرے رشتہ دار تیرے گھر والے تیری اولاد تینو قبر وچ دفن کر کے واپس آ جاندے نے آتانے ملکانے اسودانی دو کالے کالے رنگ والے ڈرونیاں شکلاں والے فرشتے آ جاندے نے اٹھا کے بٹھا دینے آندے نے من ربکا ما دینکا ما قلتا تقولو فی حق حاضر رجل سوال کر دینے اگر کوئی کافر ہوئے آنا میں نہیں جانتا اگر کوئی نبی دی اہل بیت نل پیار کرن والا ہی ہوئے گا اور جواب دے گا میرے نبی نے فرمایا جدو ڈرونیاں شکلہ لے کے فرشتے قبر وچ ہوندے نے بندہ ڈر جاندا ہے بندہ گھبرا جاندا ہے بندہ خوف زدہ ہو جاندا ہے میرے نبی نے فرمایا لیکن جیڑا میرے نال پیار کرے گا میری آل نال پیار کرے گا اوتے گھبرائے گا نہیں جدو فرشتے آن گے اوتے بچان واسطے میری محبت بھی آئے گی میری آل دی محبت بھی آئے گی
تیسرا مقام میرے نبی نے فرمایا وَإِلْدَ الْعَشْرِ وَإِلْدَ الْعَشْرِ فرمایا قیامت دا دن ہوے گا نفسی نفسی دا عالم ہوے گا 50,000 سال دا وہ ایک دن ہوے گا سورج سوا نیزے تے ہوے گا زمین تانبے دی ہوے گی ہر بندہ اپنے پسینے اندر شراب پور ہوے گا کسے دے پیراں دی کر پسینہ کسے دیاں رانا دی کر کسے دے گوڈیاں دی کر کسے دی ناف دی کر کسے دے سینے دی کر کسے دی گردن دی کر کوئی میرے ورگا گناہگار ہوے گا جڑا گناہاں دی وجہ تو اپنے پسینے اندر گوتے کھاندا ہوے گا میرے کریم نبی نے فرمایا نفسی نفسی دا عالم ہوے گا ماں بیٹی دے کم نہیں آئے گی بیٹا باپ دے کم نہیں آئے گا یار یاراں دے کم نہیں آئے گا جدو کوئی کسے دے کم نہیں آئے گا اوتھے میری محبت بھی کم آ جائے گی میری آل دی محبت بھی کم آ جائے گی چوتھا مقام بڑی جلدی دے نال میں عرض پیا کرنا ماں میرے کریم نبی نے فرمایا وَإِلْدَ الْكِتَابِ جدو نامہ اعمال ہتھاں وچ پکڑایا جائے گا کسے دے دائیں ہاتھ وچ کسے دے بائیں ہاتھ وچ نامہ اعمال دتا جائے گا جیڑا گناہگار ہوے گا بائیں ہاتھ وچ ملے گا جیڑا نیکوکار ہوے گا اونوں دائیں ہاتھ وچ ملے گا گناہگاراں نوں بائیں ہاتھ وچ نامہ اعمال دتا جائے گا لیکن میرے نبی نے فرمایا جدے دل وچ میرا پیار ہوے گا میری آل دا پیار ہوے گا انہوں نامہ اعمال دائیں ہاتھ وچ دتا جائے گا جدو دائیں ہاتھ وچ نامہ اعمال مل گیا پھر بیڑے پار ہو جان گے پنجواں مقام میرے نبی نے فرمایا وَإِلْدَ الْحِسَابِ حساب و کتاب ہوے گا حساب و کتاب ہوے گا بڑا سخت و منظر ہوے گا بڑا خوف زدہ او منظر ہوے گا ہر بندہ گھبراہٹ دا شکار ہوے گا ہر بندہ خوف زدہ ہوے گا کسے دا حساب آسان ہوے گا کسے دا حساب سخت ہوے گا میرے کریم نبی نے فرمایا جڑا میرے نال پیار کرے گا میری اہل بیت نال پیار کرے گا او دا حساب سخت نہیں ہوے گا او دا حساب آسان ہوے گا او دا حساب آسان ہوے گا اوتھے بھی ساڈی محبت کم آئے گی ساڈا پیار فائدہ دے گا میرے کریم نبی دے غلاموں چھواں مقام بڑی محبت نال سننا میرے نبی نے فرمایا وَإِلْدَ الْمِيزَانِ وَإِلْدَ الْمِيزَانِ میرے نبی نے فرمایا چھواں مقام جدو میزان لگائے ہوے گا ترازو لگائے ہوے گا کسے دیاں نیکیاں زیادہ کسے دے گناہ زیادہ جدے گناہ زیادہ انہوں جہنم وچ لے جایا جائے گا جدیاں نیکیاں زیادہ انہوں جنت وچ لے جایا جائے گا جدے دل اندر میرا پیار ہوے گا میری آل دا پیار ہوے گا او دا حساب بھی آسان ہوے گا رب فرمائے گا اے فرشتیو اے میرے یار نال پیار کردا اے میرے یار دی آل نال پیار کردا وے جاؤ اینو جنت لے جاؤ ستمہ دے آخری مقام حدیث دا آخری جملہ ہے بڑی توجہ نال سننا میرے نبی نے فرمایا وَإِلْدَ الصِّرَاطِ میرے آقا نے فرمایا پل صراط لگ جائے گا صراط دا پل لگ جائے گا میرے نبی نے فرمایا او بال نالو بریک ہوے گا تلوار نالو تیز ہوے گا 500 سال دی مسافت ہوئے گی کوئی بچ گر جائے گا کوئی لڑکھڑاندہ ہویا کافی وقت نال گزرے گا لیکن جدے دل وچ میرا پیار ہوے گا میری اہل بیت دا پیار ہوے گا انہوں پتہ بھی نہیں چلنا انہیں لمحے آئندہ چند لمحے آئندہ
انہیں صراط دا پل پار کر جانا میں میرے کریم نبی دے غلاموں میرے نبی نے فرمایا اے 7 مقام بڑے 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 مقام نے جتے کسے نے کم نہیں ہونا اتے میری محبت نے کم ہونا میں نالے میری آل دی محبت نے کم ہونا ہے ایسے واسطے میں آنا مل کے سارے آخری دفعہ پڑھ لو پھر میں تھوڑی جی شہادت عرض کراں گا مل کے کہہ لو عظمت مل کے پڑھ لو مل کے عظمت جنوں آندا ہے نا شیر تے جڑا نبی دے پتراں نال پیار کردا ہے وہ مل کے پڑھے باقی کسی نے میری دعوت نہیں سارے دی آواز ہونی چاہیے نبی دی اہل بیت دا ذکر ہوے تے سنی چپ کر کے بیٹھا رہے لوکاں دے سامنے انج کریے نا تقریر تے او تے کنڈاں ٹھا دین تے سنی جڑے نے جڑے سب تو زیادہ نبی دی اہل نال پیار کرن والے نے او چپ کر کے منہ پہ ویکھ دے نے کی کرنا جاؤ ہاں لوکاں دے مجمعات جا کے دوسریاں دے یہ تقریر کرو تو تانوں دسن کے کنج بولنا ہے اللہ علیہ تسی بھی بولو نا دسو کہ اسی نبی دی اہل بیت نال جے سنی پیار کردا ہے کوئی کاری نہیں سکدا مل کے کہنا عظمت آل نبی بھول نہ جانا لوگو عظمت آل اور خود انہیں لینے منبر سے نبی آئے خود انہیں لینے منبر سے نبی آئے خود انہیں چوم کے خود انہیں چوم کے بولے وہ یہ میری آل ہے لوگو عظمت آل اللہ وجدان سونڈنو ہمیشہ ترقیاں عطا فرمائے دن دگنی رات چکنی اللہ انہاں ترقیاں عطا فرمائے کاروبار بھی چلا برکتاں عطا فرمائے بڑا سونا پریٹ پہ کر دینے انہاں دی بساطن نال جدو یوٹیوب تے ویڈیو جاوے پتہ چلے نبی دے غلام نبی دے پتراں دا ذکر سن کے آپ بھی بولتے پے نے راضی ہو رہے نے مل کے کہہ لو عظمت اور جب فرشتہ اجل سنی کا تعارف پوچھے جدو میرا جنازہ جاندہ ہوئے علامہ صاحب نہ یا تواڈا جنازہ جاندہ ہوئے تے پوچھے کدا جنازہ ہے اے نہ آکھیا جے فلاں خطیب فلاں قاری فلاں نعت خواں فلاں چودھری فلاں ملک فلاں رانا ہے اور کوئی تعارف نہیں ایکو تعارف کروانا ہے جب فرشتہ اجل سنی کا تعارف پوچھے تے اے ہوئی کہنا ہے یہ گدائے در زہرا ہے بتانا لوگو یہ گدائے در زہرا ہے بتانا لوگو جڑا زہرا پاک دے در دا کمی ہے اپنا تعارف کروا کے یہ آکھے گا میں گدائے در زہرا ہوں بتانا لوگو عظمت آخری دفعہ سارے پڑھ لو عظمت